التماس دعا برائے معرفت حجت خدا اللہم کن لولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذہ ساعۃ وفی کل ساعہ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصر ودلیلا این حتی تسکنہ ورزقات وتمتعہ فیہا طویلا یا رب صلی اللہ محمد وآل محمد اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین علیہ السلام وفی الآخرات شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من البقین فی عزاء الحسین اللہم حشرنا تحت اللواء الحسین اللہم حشرنا فی زمرد الحسین اللہم ادخلنا جنات من باب الحسین علیہ السلام برحمتک او یرم راہمین مل کے صلوات پڑھوالے محمد ذات اللہم صلی اللہ محمد وآلہ چھویں ولایت دے تاجدار معصوم فرماندن جڑا بندہ 14.5 تے کھلے دل دے نال درود پڑھے او دے رزق دے وچ کمی نہیں آ سکدی مل کے صلوات پڑھو تھوڑا تھوڑا قریب آ جاؤ تاکہ ایک مجلس تا ماحول بن جاوے درود پڑھ دے اللہم صلی اللہ ادھر آ جاؤ نعرہ تکبیر خالق اکبر دا بہت بلند نام ہے سارے بلند آواز دے نال چاون دی کوشش کر سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ختم قرآن دا ثواب دوئے ہاتھ بلند حیدری باواز بلند صلوات حسینیت اس دور دے وچ بہت زیادہ ضرورت ہے سارے مل کے بولو حسینیت یزیدیت پاک آقازادی دا حق کھان علیاں تے لعنت پاک مخدومہ نو ستان علیاں تے لعنت درود پڑھوالے محمد دی ذات تے کوئی ذاکر دی حیثیت نہیں بانی مجلس کی حیثیت دنال حاضری دعا ہے مالک اللہ اس فرش عزا تے مالک تے بانی مولا پنجن پاک آپن مگر جنہیں بھی چاہیے مرکزی ماتمی دستہ دے سالار محمد بلال کربلائی مالک انہاں دی توفیقات خیریت مزید اضافہ فرماوے جتنے دور نزدیک ٹرائن جنہ میرے تو پہلے پڑھے ہیں جنہ میرے بعد پڑھنے مالک میرے سمیت سبزیاں ڈیوٹیاں اپنی بارگاہ قبول تے منظور فرما میرا مالک اللہ رحمان رحیم کریم غفور اللہ جتنے مومنین بے اولادن بالخصوص جنہ میرے ذمہ دمامہ لائیں میرے چاچو جان جناب شجر عباس ندیم عباس بشارت حسین مالک حیاتیاں لے ماتمی بچڑے عطا کا دعا ہے میرا مالک اللہ جتنے مومنین بے گارن انہاں نو گھر دے جتنے بیزارن انہاں نو زر دے سب دعاواں دے ایکو دعا حقیقی وارث حجت خدا بقیت اللہ اعظم امام زمن دے ظہور دی تاجیل واسطے اکھا بند کر کے صلوات مل کے پڑھو اللہم اس بندے دی جتی ندانیال حیدر دے کروڑ سلام جین دے ضمیر دے مالک دا نام علی ہے قبلہ کچھ بندے دنیا تے آ بھی گئے انہاں نو چنگے ماں پیو نصیب نہ ہوئے کہنو چنگے ماں پیو نصیب ہو گئے محمد جیسا نبی نہ ملیا کہنو چنگے ماں پیو بھی نصیب ہو گئے محمد جیسا نبی بھی مل گیا علی جیسا امام نصیب نہ ہویا ہاتھ بلند حیدری حالے بھی میں ویکھیا کچھ بندے ہاں تے یا علی بھی آکھن دی زحمت نہیں کیتی چلو چھویں ولایت دے تاجدار معصوم فرماندن جڑا بندہ 14.5 تے جڑا بندہ میرے دادے علی دا نام گج وج کے چاندہ ہے ودھا کے چاہوے گھٹا کے نہ چاہوے پوچھنے لے پوچھا مولا تو ہاڑے دادے علی دا نام
اتنا سونا کر کے چاہیے وجہ بادشاہ فرمایا یاد رکھا ہے میرے دادے علی دا نام چاون دے نال بندے نو شرمندگی محسوس نہیں ہوندی کیا بات تے اللہ قرآن اچ نہیں فرما رہا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ تم اپنے رب کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے تو ادھر ترجمہ مولوی صاحب نے اپنے رنگ اچ کیتا ایک ٹرے دے وچ 2 کیلے امرود تا سیب رکھ کے تھلے لکھ دیتا تم اپنے رب کی کون کون سی نعمت کو جھٹلاؤ گے شیعہ اور سنیاں دے کروڑ سلام علامہ ذیشان حیدر جوادی صاحب تے وہ فرماندے امرود اللہ کی نعمت کا نام نہیں نہ ہی مسمی اللہ دی نعمت نہ اسلام آباد علیہ اس اللہ دی سب تو وڈی نعمت نہ ولایت علی ابن ابی طالب تے تھائیں بزرگ مقدمین ذاکر 4:17 پڑھ دے ہوندے ہیں فرمیندے ہوندے ہیں کنجوس مڑتوں کنجوس ہوندے تے معصوم ازل تو معصوم ہوندے علی تے دشمن دے سنگ نہیں ہوندے عادتاں تو معلوم ہوندے نعرہ سن کیا بات میرے استاد محترم مالک سایہ سلامت رکھے زوار ملک حاجی غلام جعفر تیار صاحب وہ فرماندے مر جائے گا منافق نہ پکارے گا علی کو کیوں ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا کیا بات ناپاک زبانوں پہ یہ نام آ نہیں سکتا الحمدللہ بڑا خوبصورت ماحول بنا لیا ایک مثال دے کے نتیجہ توڑے تک پہنچاؤں کہندے گھر تے لکھے ہوئے نا علی ولی اللہ بندے یادن شیعہ دا گھارے کہندے موٹر سائیکل تے لکھے ہوئے علی ولی اللہ بندے یادن شیعہ دا موٹر سائیکل ہے یاد رکھے اللہ نے ملک الموت دی کلائی تے بھی لکھوایا علی ولی اللہ پہاڑاں دیاں چوٹیاں تے لکھوایا علی ولی اللہ ہوا دے کنارے تے لکھوایا علی ولی اللہ سمندران دیاں لہران تے لکھوایا علی ولی اللہ حتیٰ کہ جنت دے دروازے تے بھی لکھوایا علی ولی اللہ تائیں تے پیاداں ہار جا علی ملیں گے نہ دامن بچائیے بچنا علی سے ہے تو جہنم میں جائیے کیا بات خیرات نہیں میں حق اپنا بڑے درداں لے لو دربار دے وچ رسول اللہ دی بیٹی سچے پتران دے سران تے ہاتھ رکھ کے پیا دن خیرات نہیں میں حق اپنا دربار تو منگ دے پیاں میں پیو دے علم دیوارس ہاں متا سمجھے میں بھول گئی بی بی پتران دے سران تے ہاتھ رکھی آدن بہوں دیر تائیں نئی کھار سنگ دی ہن ماتام سلطان بابے دی دھیاں میرے کوئی نہیں ماں نے بھیرام آندے وہ تائیں خالی ویندی بندے یادن شیعہ روندے نا جی 62 والی شیعہ نو دار دیا کھا گئے چٹے دیہاڑے مدینے دھیاں تے پتران دے سامنے ڈٹھا بلداتا کہ بطول ہوتے جانے خاک تے پئی ڈکھیائے سید معافی دیویے رہے لگ دے لوگ یا حسین رہے لگ دے لوگ او ترپا دی رہی ڈکھی حسن حسین ندی مائیں ہویا کیا ہے آنکھیں فضانو ہون بجا دی وانجا میرے پیو نو دے
اطلاع آدیے بابا نو ونج گیا قبر چو باہر نکل کے ویکھ تیرے امتی مینو آئے قتال کریں دے مینو بابا نے چھڑا آواز آندے بابا میریاں دھیاں ڈر گئیاں. اذان کا وقفہ ہے، اس کے بعد انشاءاللہ